أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. السلام علیکم دوستو، امید ہے سب دوست، سب بھائی، سب ویوور خیریت نال ہو دے. دوستو تواڈے واسطے دو جانوراں دی ویڈیو لے کے آیا، دونوں جانور برائے فروخت نے. دوستو میں عمران اسلم وڈیج بول رہا ہوں، تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی. دوستو ہن آ جائیے جانوراں تے. دوستو اے گاں اے ویڑے، دیکھو دوسرا صوبہ سونا کراس ہے، چے جرسی سائی وال کراس ہے. دیکھو ویڑ ہلی کچی، دوستو 10-12 دن ہلی سون دے وچوں لیندی، دوجا سوا نے سونا دوستو. باقی ماشاءاللہ سونا تھن چڈا سو، لباس سونا سو، تھن ٹھیک سو، کراس جانور ہے. دوجا گل تہاڈے سامنے دوستو، دوستو دی قیمت جڑی 2,10,000 نے، جڑی آئی صاحب کر رہے ڈیمانڈ ہے اس گاں دی. لوکیشن جتھے کھلی گاں دوستو، ضلع سرگودا، تھانہ جھاوریاں، چک حیات پور، بیرا انٹرچینج، سالم انٹرچینج دے نزدیک ہے. نمبر دوستو سکرین تے چل رہے ہیں، واٹس ایپ ایمو بنے ہیں، باقی موبائل تے آئی صاحب نال رابطہ کر سکتے ہو. ایدے تو علاوہ بھی آئی صاحب کو دوستو کافی جانور کھڑے نے، اچھے تو اچھا جانور کھڑا ہے. کسی دوست کسی بھائی نو کوئی جانور چاہیے ہوئے، وہ رابطہ کر سکتے آئی صاحب نال، واٹس ایپ تے، ایمو تے. باقی لینے دینے نصیب نے دوستو. دوجی گاں دی ویڈیو دوستو میں اینڈ تے لائی ہے، آئی صاحب نو کیا سی چوائی دی ویڈیو بنائیو، لیکن ساری نہیں نے بنا سکے. تے پہلے گاں چوئی نے، پھر چوئی نے، دو تین واری گاں چوئی نے، جیر شیر ماشاءاللہ گاں نے سڑ دیتی جی الحمدللہ. اس دوسری گاں جڑی سفید گاں دی دوستو میں گل کر رہا ہاں، ایدے تو اینڈ تے ویڈیو اس گاں دی لگی. چلو تھوڑی بالی چوائی دی تھن شن کلیئر سو، ماشاءاللہ تھوڑی جی بنائی نے. باقی ایک اور ویڈیو سی وہ نہیں آئی، تے باقی انشاءاللہ جی اللہ پا خیر کرے دا دوستو. ٹھیک ہے دوستو، تسی ویڈیو واچ کرو، دیکھو جانور، کسے دوست کسے بھائی نو پسند ہو رابطہ کر لو. ایک اے ویڑ اس ویڑ دے سامنے اے گان جس ویڑ نو مارن گئی ہے، اے وی سازی سوئی ہوئی ہے، وہ دے مگر بچی ہوئی برا فروخت ہے جی. باقی جانور دیکھو دوستو، کوئی جانور کسی دوست دے مطلب دا ہوئے رابطہ کر سکتا جی واٹس ایپ ایمو تے. ٹھیک ہے دوستو، انشاءاللہ رابطہ رہے دا، گپ شپ ہوندی رہے دی، دعاواں یاد رکھیو جی، اپنا خیال رکھیو جی، فی امان اللہ. تے دوستو جڑی سفید گاں ہے وہ دوسرا سوا سوئی ہے، اج ہی سوئی ہے، ماشاءاللہ بچہ دیتا سو. باقی ویڈیو واچ کر لو، دیکھو جانور، اللہ حافظ جی، انشاءاللہ جی رابطہ رہے دا، فی امان اللہ.
Thank you.